بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، تسی دیکھ رہے ہو میرا پروگرام چار چفیرے شمائلہ نیاز دے نال، اور اج دا جیہڑا مواد میں تہاڈے سامنے رکھن جا رہی ہاں، اوہ صرف اور صرف خبراں دا مجموعہ نہیں ہیگا۔ ایہہ بھارت دے جنگی بیانیے دی پوری طرح دھجیاں اڑان واسطے مکمل فیکچوئل تے بین الاقوامی رپورٹنگ دے اتے مبنی اک ٹکڑا ہے۔ اور دلچسپ گل ایتھے ایہہ ہے کہ نہ پاکستان دا دعویٰ ہے، نہ چین دا دعویٰ ہے، بلکہ بھارت دی اپنی شکست نوں دنیا دی سب توں وڈی طاقت نے اک کاغذاتی شکل دے وچ پیش کیتا ہے، امریکی کانگریس۔ ہن تسی سمجھ رہے ہو کہ اوہی امریکہ جیہڑا بھارت نوں خطے دے وچ اپنے فائدیاں واسطے اوہدے پلو نال بنیا رہندا ہے، اوہی امریکہ جیہڑا اج کھڑا ہو کے ایہہ کہندا ہے کہ مئی دی 4 روز دی جیہڑی جھڑپ سی، اوہ پاکستان نے بھارت نوں عملی میدان دے وچ پچھے چھڈ دتا۔ رپورٹ جدوں منظر عام دے اتے آئی تے بھارتی میڈیا دا رونا دھونا ویکھن نوں ملیا۔ کوئی تاں ایہنوں صرف اور صرف مس انٹرپریٹیشن کہندا پیا سی، کوئی چین دا اثر کہہ رہیا سی، کوئی جناب ایہنوں پاکستانی لابی سمجھدا ہے۔ لیکن مسئلہ ایہہ ہے کہ رپورٹ جیہڑی ہے اوہ اسی نہیں بنائی ہیگی، پاکستان نے آپ نہیں گھڑی۔ امریکہ دے اک انتہائی بااثر کمیشن نے لکھی ہے، جیہدی ہر لائن، ہر پیراگراف، ہر آبزرویشن جیہڑی ہے اوہ امریکی حکومت دی میز دے اتے جاندی ہے۔ ایہہ کوئی ٹویٹر نہیں سی جتھے بھارتی فوج اپنی اکھاں دے سامنے شکست نوں صرف اور صرف اک سرجیکل وکٹری بنا دیندی ہے، جتھے سچ لکھیا جاندا ہے اور بہت سدھا صاف ستھرا لکھیا گیا ہے۔ رپورٹ ایہہ کہندی ہے کہ پاکستان نے 4 روزہ کشیدگی دے وچ بھارت دے پائلٹس تے زمینی فورسز واسطے اک چیلنج کریئیٹ کیتا۔ نہ صرف برتری وکھائی بلکہ چینی دفاعی ٹیکنالوجی نوں عملی طور تے استعمال کر کے بھارت دی پوری دی پوری عسکری پلاننگ نوں پچھاڑ کے رکھ دتا۔ ہن تسی ایہہ سوچو کہ بھارت جیہڑا ہے، جس رافیل نوں اپنا اوہ گیم چینجر کہندا پھردا سی اور گیم چینجر کہہ کے ویچدا پھردا سی، اوہی رافیل بھائی جان جیہڑے نیں، اوہ امریکی رپورٹ دے مطابق پاکستانی ہوا دے وچ جیہڑا نا اوہ جیم وی ہوئے، اوہناں دے سسٹمز جیم ہوئے، اوہناں دے جیہڑے سسٹمز نیں اوہ لاک ہوئے اور کجھ سسٹمز تاں نیوٹرلائز وی ہوئے۔ ایہہ اوہ سچ ہے جیہدے وچ بھارت دی پوری ڈیفنس انڈسٹری کنب کے رہ گئی، بلکہ ہل گئی۔ ہن آنے آں اصل کلائمیکس دے اتے۔ کلائمیکس ایہہ ہے کہ چین نے کی کیتا۔ چین نے اس موقع دے اتے کئی دفاعی سسٹمز نوں میدان دے اتے اتاریا۔ رپورٹس کہندی ہے کہ پاکستان تے چین دے درمیان انٹیلیجنس شیئرنگ ہوئی ہے، ریئل ٹائم انٹیلیجنس شیئرنگ ہوئی ہے، یعنی بھارت دے پائلٹس دی اونچائی کی ہے، رفتار کی ہے، اوہناں دا ریڈار کداں گھمدا پھردا ہے، ایہہ سارا ڈیٹا پاکستان دے وچ لائیو پہنچ رہیا سی۔ یعنی بھارت نوں پتہ ہی نہیں سی کہ اوہناں دے جہاز دی پوزیشن جیہڑی ہے اوہ کس کس کمپیوٹر دے اتے سائملٹینیسلی کھلدی پئی ہے۔ بھارتی فوج دے نائب سربراہ نے خود کہیا کہ چین نے پاکستان نوں اک لائیو ان پٹ وی دتے نیں۔ ہن تسی ایہہ ویکھو کہ دشمن خود ایہہ چیز ایڈمٹ کردا پیا ہے کہ اوہدی معلومات پاکستان تے چین دوناں دیاں سکریناں دے اتے چلدی پئی سی۔ اچھا، ایہہ گل جیہڑی بھارت دے پی آر نوں پورا زمین دے وچ گاڑ دیندی ہے، کیونکہ بھارت ہمیشہ ایہہ امپریشن دیندا ہے کہ اسی جیہڑا نا اوہ فرنٹ وار واسطے تیار ہاں، اسی انج کرن واسطے تیار ہاں، لیکن حقیقت ایہہ ہے کہ ایہہ فرنٹ دے اتے آنا اور فرنٹ دے اتے پاکستان تے دوجے پاسے چین، دوناں دے آمنے سامنے ایہناں دی ساہ پھل جاندی، ایہناں نوں ساہ نہیں آندا۔ ایہہ 4 دن ہی کافی سی ویسے اس گل نوں دنیا دے سامنے ثابت کرن واسطے۔ ہن امریکی رپورٹ دی اک شاندار نکتہ ایہہ وی ہے کہ پاکستان نے محدود دفاعی بجٹ دے باوجود زیادہ اچھا اور کارآمد جیہڑا ردعمل ہے نا، اوہ دتا ہے۔ ایہہ لائن بھارت واسطے سب توں زیادہ تباہ کن وی ہیگی ہے، کیونکہ بھارت جیہڑا ہے نا، ایہہ سالانہ کوئی 70 ارب ڈالر دفاع دے اتے لاندا ہے، لیکن کی کریے، اوہ تربیت نہیں ہیگی، اوہ سٹریٹجی نہیں ہیگی، اوہ ڈسپلن نہیں ہیگا، اوہ ایگزیکیوشن نہیں ہیگی، جیہڑا پاکستان دے کول ایہہ سارا کجھ ہیگا۔ پاکستان نے نہ کوئی ڈھنڈورا پٹیا ہے، نہ کسے چینل دے اتے بہہ کے کوئی سستی حب الوطنی جیہڑی ہے اوہ ویچی ہے، نہ کوئی اوہ ٹریلر والا ڈائیلاگ ماریا ہے۔ صرف اک پروفیشنل رسپانس دتا ہے اور کامیابی حاصل کیتی، کیونکہ اسی گلاں نہیں کردے۔ جو گرجتے ہیں وہ برستے نہیں، اور ایہناں دا کم ہے صرف اور صرف گرجنا، وسنا نہیں۔ ہن ذرا بھارت دی سائیکی دے اتے گل کردے آں، کیونکہ ایہناں دی سائیکی جیہڑی ہے نا، اوہ میں چنگی طرح سمجھدی ہاں۔ بھارت دا سب توں وڈا مسئلہ ایہہ ہے کہ اوہ جنگ نوں جنگ ہی نہیں سمجھدا ہیگا۔ اوہ ایہنوں سمجھدا ہے کہ باکس آفس دی پاپ کارن لے کے بہہ جاؤ تے باکس آفس دی کوئی فلم ہیگی، اوہ سمجھ لو۔ بیانات ویکھے تسی، مطلب کن دے تھلے نا دو لانیاں چاہیدیاں ایہناں دے۔ ٹریلر تھا، پکچر ابھی باقی ہے، آپریشن 2.0 آئے گا۔ مینوں ایہہ دسو وی ایہہ کیہڑی فوج اے جیہڑی ایداں دی گل کردی اے، جیہڑی ایداں دے بیانات دیندی اے؟ ایہہ فوج نہیں ہیگی، بلکہ ایہہ سیریسلی اک ہائپر نیشنلزم اے، اک کنفیوزڈ شکل اے۔ ایہدے مقابلے دے وچ پاکستان خاموش اور اک کیلکولیٹڈ اپروچ جیہڑا نا اوہ دنیا دے سامنے رکھدا اے، بلکہ ایہدے واسطے تاں پاکستان واسطے اک سٹینڈنگ اوویشن بندا اے۔ اور میں تاں کھڑو نہیں سکدی، تسی سارے کھڑو کے ذرا سٹینڈنگ اوویشن دیو پاکستان نوں۔ پاکستان نے اک دفعہ فیر ایہہ چیز ثابت کیتی اے کہ کسے وی مہم جوئی دا جواب جیہڑا اے نا، اوہ جذبات دے نال نہیں دیندی، بلکہ صلاحیت نال دیندی اے۔ ہن آنے آں اس گل دے اتے کہ چین نے اپنے دفاعی سسٹمز جیہڑے نیں اوہ کیوں ٹیسٹ کیتے۔ ایہہ گل بڑی باریک اے، ایہنوں ذرا غور نال سنیو، اور بھارت ایہنوں سمجھ نہیں سکدا۔ پاکستان اج بھارت the partner نہیں اے، صرف اک پارٹنر نہیں ہیگا، بلکہ اک آپریشنل ٹیسٹ بیڈ اے۔ اور چین دے نال اپنی ایئر ڈیفنس ریڈار ٹیکنالوجی جیہڑی اے، ٹیکنالوجی میزائل جیہڑے نیں، اوہدا اک لاکنگ سسٹم اے۔ ایہہ سارا کجھ ملا کے پاکستان دے ماحول نوں مزید انٹیگریٹ کردا اے۔ اس توں پہلے کہ پاکستان دی قوت نوں چیک کیتا جاوے، دونوں ہی اک سٹریٹجک ایج دے اتے نیں، کیونکہ بھارت جیہڑا نا اوہ صرف ہتھیار خریددا اے، اوہ ٹیکنالوجی نوں ایبزارب نہیں کردا۔ اچھا، ایتھے اک بڑی اہم چیز اے کہ پاکستانی جت دیاں نا تن لیئرز نیں، تن پرتاں نیں۔ پہلی پرت ایہہ اے کہ جنگی برتری، جیہڑی صرف اسی نہیں تسلیم کیتی، امریکہ نے وی تسلیم کیتی اے۔ دوجی پرت ایہہ ہیگی اے کہ تکنیکی برتری، جو کہ چین دے تعاون نال ظاہر ہوئی اے۔ تیجی ہیگی اے سفارتی برتری، جیہڑی ایہناں نوں بڑی تکلیف دیندی اے۔ ایہہ تتے توے تے بہہ جاندے۔ بھارت جیہڑا نا اوہ اپنے آپ نوں جیہڑا نا اوہ اپنے اوسان اوہدے خطا ہو جاندے نیں۔ امریکی رپورٹ نے ایہہ چیز آکھی اے کہ بھارت نوں اس جگہ دے اتے لا کے جیہڑا نا اوہ کھڑا کر دتا اے، جتھے اوہنوں بڑا کجھ ایکسپلین کرنا پے رہیا اے۔ اوہدی بڑی وڈی فوج، اینا وڈا بجٹ، اینی وڈی خریداری دے باوجود پاکستان دے سامنے ڈیفنسو کیوں ہو گئی؟ اوہ بھارت دے کول ایہدا جواب ہی کوئی نہیں ہیگا، کیونکہ جواب تاں سمپل اے کہ جنگ جیہڑی اے یا ایہہ چیزاں جیہڑیاں نیں، ایہہ قوت جیہڑی اے، اوہ کمپیٹنسی نال آندی اے، ایہہ بجٹ نال نہیں آندی۔ اوہ کمپیٹنسی جیہڑی ہیگی اے، اوہ صرف اور صرف پاکستان وکھا رہیا اے۔ پاکستان نے تاں ایہہ وکھایا اے کہ اوہ خطے دے وچ اک ری ایکٹو پاور جیہڑا نا اوہ رکھدا اے، اوہدے کول اک ری ایکٹو پاور سٹریٹجک جیہڑا نا اوہ ایکٹر ہیگا۔ دنیا ہن صرف ایہنوں اک پاسے توں دیکھن تے مجبور اے، بلکہ پاکستان نوں، پاکستان دے اس امیج نوں دنیا تسلیم کر رہی اے اور مجبور ہو گئی اے اس واسطے کہ ایہہ اک مستحکم، منظم، اک ٹیکنالوجی ول جا رہیا اے۔ اور بھارت واسطے بڑی وڈی تکلیف اے کہ کجھ وی چلا دیو، پاکستان دی طرفوں اک جیہڑی تحریر اے اوہ امریکہ نے ایہہ جاری کیتی اے اور جائزہ وی چین نال جڑ کے آیا اے۔ یعنی بھارت جیہڑی ساکھ اے اوہ تناں پاسیاں ہی مار کھاندی پئی اے۔ اج بھارت دے اندر بیٹھے نیشنلزم دے ٹھیکیدار سمجھدے پئے نیں کہ دنیا نوں کی دسیے، کی آکھیے رپورٹ جھوٹی اے، کی آکھیے کہ امریکی بائسڈ کمیشن آکھیے، کی آکھیے ایہدا کہ جی چین نے امریکہ دے اتے اثر پا دتا اے۔ بس اوہی پرانی کہانی جیہڑی اپنا گھر چلے تو سارا محلہ دشمن لگتا ہے۔ ایہہ اوہ والی گل ہو گئی جناب۔ اصل حقیقت ایہہ اے کہ پاکستان نے بغیر شوشے، بغیر ہنگامے، بغیر فلمی جملیاں دے اپنی جنگ تکنیکی سفارتی طاقت دا مظاہرہ کر کے دکھائی اے، جنہے بھارت دے سب توں مضبوط نیریٹو نوں جیہڑا نا اوہ ہلا کے رکھ دتا اے۔ اور ایہہ شروعات ہوئی اے ہجے۔ آن والا جیہڑا دور اے اوہ پاکستان چین ملٹری کوآپریشن دا ہوئے گا۔ اور بھارت چاہے جنی مرضی چیکاں کوکاں مار لے، اوہ حقیقت ایہہ اے کہ طاقت دا توازن بدل نہیں سکدا۔ اور ہن بھارت دا پروپیگنڈا نہیں، پاکستان the performance جیہڑا اے نا، اوہ بولے گا، گج وج کے بولے گا۔ امریکی کانگریس دی رپورٹ نے پاکستان دی فتح دے اتے نہ صرف اک مہر لائی اے، بلکہ اس فاشسٹ مودی حکومت دے پروپیگنڈے تے بھارتی میڈیا دے جھوٹے دعویاں نوں وی بے نقاب کیتا اے، جیہڑا کہ ہن اس حقیقت نوں جھٹلان وچ مصروف اے۔ نہ صرف امریکہ بلکہ پوری دنیا دے وچ واضح ہو چکیا اے کہ کسے نہ کسے نے عسکری اعتبار نال بلکہ سفارتی سطح دے اتے وی پاکستان نے بھارت نوں منہ دے نال جیہڑا اوہ دھول چٹا دتی اے۔ امریکی کانگریس دی رپورٹ مودی حکومت واسطے اک سخت انتباہ وی ہیگا کہ اوہ مستقبل دے وچ پاکستان دے نال کسے وی قسم دا مس ایڈونچر جیہڑا نا اوہدے وچ ملوث نہ ہووے، کیونکہ آئندہ وی ایہنوں منہ توڑ جواب ملے گا۔ عالمی سطح دے اتے پاکستان دی فتح دے اعتراف نے ایہہ وی چیز واضح کیتی اے کہ افواج پاکستان ہر قسم دے چیلنجز دا مقابلہ کرن واسطے مستعد ہیگی اے۔ معرکہ حق دے وچ پاکستان دی فتح دی عالمی پذیرائی وی ثابت کردی اے، بلکہ ایہہ عزیز عسکری اور سفارتی اہمیت نوں وی نظر انداز نہیں کیتا جا سکدا۔ ایہہ فتح نہ صرف اک قومی فخر اے، بلکہ خطے وچ طاقت دے توازن تے امن استحکام دے قیام واسطے وی اک مضبوط پیغام اے۔ جیہڑا ایہہ مضبوط پیغام جیہڑا نا اوہ انڈیا نوں سمجھ چ نہیں آ رہیا، بلکہ انڈیا اس طرح دے اوچھے ہتھکنڈے تے پیغامات دے کے صرف اور صرف اپنی عوام نوں گمراہ کرنا چاہ رہیا اے۔ یعنی جدوں اوہناں دا کوئی داء نہیں لگدا تے فیر ایہہ اپنے ٹی وی چینلز دے اتے پاکستان مخالف کوئی نہ کوئی بیانیہ چلا کے تے اپنی عوام نوں بہکان لگ پیندے آ۔ لیکن ایہہ چیز میں کہہ دیواں کہ ایتھے صرف عام عوام نہیں ایہہ سوال کردی پئی، بلکہ میں ایتھے کہواں گی بھئی جی اوہ کلپ چلاؤ، اک بڑی مشہور اداکارہ ہیگی اے اور بڑے لوکاں دی ویسے فیورٹ وی ہیگی اے، تسی وی دیکھ لیو اوہنوں۔ اوہ ہن مودی کولوں سوال کردی پئی اے کہ بھئی دسو، ایہہ جہاز جیہڑے نیں کداں ڈگے نیں؟ مطلب تہاڈے اندر دے لوک ہی تہاڈے کولوں سوال کردے پئے آ۔ ایہہ کلپ سنو ذرا۔ I want to ask Prime Minister Narendra Modi that why did we lose six jets to Pakistan? Why did we lose four Rafale to Pakistan? Why did we lose two S-400 systems to Pakistan? Why did we lose 300 soldiers to Pakistan? Why did we lose significant parts of our boundary in Kashmir and Rajasthan to Pakistan? Prime Minister, we know that the film fraternity does not get involved in politics, but this is something that the nation demands to know. You must tell us. اچھا، سن لیا کلپ۔ ایہہ ایہناں دیاں اکھاں کھولن واسطے جیہڑا اے نا، اوہ کافی اے۔ اگے میں کجھ بولنا نہیں چاہندی۔ ایتھے لینے آں اک چھوٹی جیہی بریک، بریک توں بعد گل بات جاری اے۔ اور آسمان سے گرا، کھجور میں اٹکا۔ نہیں سمجھ آئی؟ پاکستان دے وچ بہت سارے مسئلے ایسے چلدے پئے آ کہ آسمان توں ڈگدے آ کے کھجور دے وچ جیہڑا نا اوہ پھس جاندے آ، لٹک جاندے آ اوتھے، کیونکہ ایسی سچوئیشن کوئی ایدھر وی پاسے چلدی پئی اے کہ پاکستان دی سیاست دے وچ اک واری فیر نویں صوبیاں دا جیہڑا معاملہ اے نا، اوہ کافی زور پھڑدا پھردا اے۔ اور اس واری سندھ دیاں دو وڈیاں جماعتاں ایم کیو ایم تے پیپلز پارٹی آمنے سامنے آ کے کھڑیاں ہو گئیاں، اک دوجے دے منہ تے آ گئیاں نیں۔ ایہہ اوہ تنازعہ اے جیہڑا سالاں توں جیہڑا نا اک خاموش اگ دی طرح جیہڑا نا اوہ جلدا پیا اے، لیکن ہن کھل کے ایہدے اتے سیاسی بحث ہوندی پئی اے۔ مرکزی سوال ایہہ اے کہ کی سندھ دے شہری علاقیاں نوں الگ انتظامی صوبہ بنایا جائے یا صوبے دی وحدت نوں برقرار رکھدے ہوئے نظام دے وچ کجھ مزید بہتری کیتی جاوے۔ ایم کیو ایم دا جیہڑا موقف اے، اوہ بڑا واضح تے کلیئر اے۔ اوہ ایہہ اے کہ شہری سندھ، خاص کر کے کراچی، حیدرآباد تے ملحقہ شہری علاقے شدید ترین انتظامی بحراناں دا شکار نیں۔ اوہناں دا ایہہ وی کہنا اے کہ وفاق دے وچ ارباں روپیہ کراچی دے نام تے لیا جاندا اے، لیکن شہر دیاں سڑکاں، پانی، سیوریج دا نظام، ٹرانسپورٹ تے کچرا جیہڑا اے نا، اوہ ہر پاسے ویکھن نوں ملدا اے۔ لگدا ای نہیں کہ ایہہ ملک دا اک معاشی دل اے، جیہنوں روشنیاں دا شہر کہندے۔ ایم کیو ایم دے مطابق موجودہ صورتحال دی بنیادی وجہ ایہہ اے کہ اختیارات تے وسائل صوبائی حکومت دے کول تاں ہیگے نیں، لیکن شہر دے مختلف نمائندیاں نوں بے اختیار رکھیا جاندا اے۔ اوہناں نے جناب ایہہ وی آکھیا کہ اگر شہری علاقیاں نوں بہتر طریقے نال یا بہتر طرز حکمرانی دتی جاوے تے یا تاں اوہنوں مزید مضبوط یا با اختیار بلدیاتی نظام دتا جائے، یا فیر شہری سندھ نوں اک نواں انتظامی صوبہ بنا دتا جائے، تاکہ وسائل دا جیہڑا استعمال اے، اوہ مقامی لوکاں تک مرضی دے مطابق پہنچے۔ مصطفیٰ کمال ورگے رہنماواں نے تاں ایہہ چیز وی آکھ دتی اے کہ اگر ساڈی گل نہ سنی گئی تے فیر آئینی ترمیم تک جاواں گے۔ اک تاں آہ ترمیماں والا مسئلہ بڑا لما ہویا پیا، مطلب ڈر لگدا کہ ہن کوئی وی معاملہ اگر حل نہیں ہوئے گا تے آئین دے وچ ترمیم ٹھوک دیو۔ خیر، کیونکہ اوہناں دا ایہہ کہنا اے کہ شہر دی آبادی مزید ودھدی جا رہی اے اور اینی بے رخی ساڈے کولوں برداشت نہیں ہوندی پئی تے اسی نہیں کرنی۔ ساڈے دل تے اینے ڈاڈھے زخم جیہڑے آ، پھٹ جیہڑے آ، نہ مارو۔ دوجے پاسے پیپلز پارٹی رس کے بیٹھی اے، کہندی، "میں نہ مانوں گی۔" پیپلز پارٹی اس مطالبے نوں صرف انتظامی نہیں بلکہ سیاسی تے جذباتی مسئلہ سمجھ بیٹھی اے، لیکن اندر دی گیم کوئی ہور اے ویسے۔ پی پی دے مطابق سندھ دی تقسیم کسے صورت جیہڑی اے قبول نہیں ہوئے گی، کیونکہ داء نہیں لگنا نا فیر، کیونکہ ایہہ صوبے دی تاریخی، ثقافتی تے لسانی وحدت دے خلاف اے۔ بلے او تیرے۔ اوہناں نے آکھیا کہ جی نویں صوبے دے جواز دے نام دے اتے دراصل سندھ نوں تقسیم کرن دی کوشش کیتی جا رہی اے اور ایہہ صوبے دا ہر حصہ اک وحدت دے طور تے رہنا چاہیدا اے، بھئی اسی اکٹھے رہنا اے، پورے سندھ دے وچ، پورے کراچی دے وچ اسی کچرا کچرا کرنا اے۔ پیپلز پارٹی ایہہ وی کہندی اے کہ نویں صوبے جیہڑا نا اوہ بناؤن دا عمل محض اک سیاسی نعرے نال نہیں ہوندا، بلکہ آئینی ترمیم چاہیدی اے، دو تہائی اکثریت چاہیدی اے، اور ایہہ ممکن نہیں کہ کوئی جماعت دباؤ پا کے سندھ دی جغرافیائی جیہڑی حدود اے، اوہنوں تبدیل کر دیوے۔ سیاسی اختلافات دا اک بڑا گہرا پہلو اوہ ایہہ وی اے کہ شہری تے دیہی سندھ دی تقسیم وی ہیگی اے۔ ایم کیو ایم شہری علاقیاں دے وچ عدم مساوات دی نشاندہی کردی اے، جدکہ پیپلز پارٹی دا ووٹ بینک دیہی سندھ دے وچ ہیگا اے۔ اس واسطے اس مطالبے نوں اوہ اپنے سیاسی مستقبل واسطے خطرہ سمجھدی اے۔ ایہی اوہ نکتہ اے جیہڑا معاملے نوں مزید حساس بناندا اے، کیونکہ دونوں جماعتاں ایہنوں اپنے اپنے سیاسی وجود دا مسئلہ بنا کے دیکھدیاں پھردیاں۔ سندھ اسمبلی دے اندر حالیہ اجلاساں دے وچ سخت جملیاں دا تبادلہ وی ہویا اے۔ بڑا کوئی رولا پیا اوتھے۔ الزامات ایویں ای ودھدے ہوئے تناؤ دی علامت بندے نیں۔ لیکن ایتھے ایم کیو ایم دا اک نکتہ بڑا قابل غور اے۔ اوہ کہندی اے کہ اگر صوبہ نہیں بنانا تے کم از کم فیر بااختیار بلدیاتی نظام تے سانوں دیو، جیہدے وچ شہر دے فیصلے ہون، شہر دے لوک کر سکن۔ اوہ ایہہ شکایت وی کردی اے کہ 18ویں ترمیم نے صوبیاں نوں تاں مضبوط کیتا، لیکن صوبیاں نے بدلدے ہوئے شہری حکومتی نظام نوں مزید کمزور کیتا۔ اس واسطے یا تاں ایم کیو ایم دا صوبے دا مطالبہ منیا جائے، یا فیر پیپلز پارٹی حقیقی طور تے اختیارات جیہڑے نیں، اوہ نچلی سطح تے منتقل کر دیوے۔ اس سارے منظرنامے دے وچ سب توں اہم سوال جیہڑا ایہہ اے کہ جیہڑا میرے دل دی آواز اے، اوہ ایہہ اے کہ عوام نوں کی کرنا چاہیدا اے۔ کراچی سمیت شہری سندھ دے لوکاں دا سب توں وڈا مسئلہ اج پتہ کی آ رہیا؟ اوہ آ رہیا گورننس دا۔ عوام نوں دراصل فرق نہیں پیندا کہ صوبہ ہووے یا نہ ہووے۔ اوہناں نوں پانی چاہیدا اے، صفائی چاہیدی اے، امن، ٹرانسپورٹ، صحت تے تعلیم چاہیدی اے۔ لیکن جدوں سیاسی جماعتاں اپنے اپنے فائدیاں دے حصار دے وچ کھڑوندیاں نیں نا، تے عوامی مسائل جیہڑے نیں، اوہ پس منظر چلے جاندے اے۔ اور ایہی وجہ اے کہ ایہہ معاملہ محض انتظامی بحث نہیں، بلکہ اک طاقتور سیاسی تنازعہ بن گیا۔ آن والے دناں دے وچ ایہہ دیکھنا ہوئے گا کہ آیا دونوں جماعتاں اک دوجے دے اتے طنز تنقید جاری رکھدیاں نیں یا بہہ کے کوئی درمیانی راستہ کڈھدیاں نیں، کیونکہ اگر ایہہ فیصلہ شدت اختیار کردا اے تے سندھ دے سیاسی محاذ آرائی مزید ودھدی جائے گی، جیہدا مقصد براہ راست نقصان عوام نوں ہی چکنا پئے گا۔ نواں صوبہ بنانا یا نہ بننا، اس وقت اس گل دی ضرورت ایہہ اے کہ سندھ دے شہری علاقیاں دے مسائل حل کیتے جان اور جماعتاں اپنی سیاست توں زیادہ عوام دے فائدے نوں ترجیح دین۔ ایہی اک واحد راستہ اے جیہنوں تنازعے واسطے سیاسی تصادم توں کڈھ کے اک عملی حل دی طرف لے کے جایا جا سکدا اے۔ اچھا، ایہہ ساری صورتحال دے اتے گل بات کرن واسطے میرے نال موجود نیں محمد علی درانی صاحب، جو کہ سینئر سیاستدان نیں۔ درانی صاحب، سارا مدعا تسیں اپنے کنیں سن تاں لیا، ویسے ماجرا کی اے؟ ویسے کی چاہندی اے ایم کیو ایم تے کی چاہندی پیپلز پارٹی؟ اندر دی گل دسنی اے مینوں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اندر دی گل جیہڑی اے نا جناب، گل ایہہ اے کہ دوویں جیہڑے موقف نیں اوہدے وچ، دوویں پارٹیاں حکومت وچ بیٹھیاں ہوئیاں پارٹیاں نیں، ٹھیک اے جی، اک دوجے دے نال رلیاں ملیاں نیں، لیکن سیاست لئی اپنا اپنا موقف رکھدیاں نیں، ٹھیک اے نا جی۔ ہن جتھوں تیکر تعلق اے ایم کیو ایم دا، اوہ کہہ رہی اے جی یا صوبے بناؤ تے یا بلدیاتی اداریاں نوں اوہ دیوو، اختیار دیوو۔ ایہہ سارا مسئلہ جیہڑا اے 18ویں ترمیم توں ٹریا اے۔ 18ویں ترمیم جدوں ہوئی سی، اس ویلے صوبیاں نوں حصہ ودھ گیا سی، 56% ٹوٹل انکم جیہڑی سی اوہ صوبیاں نوں ملنا شروع ہو گئی، لیکن اس ویلے ایہہ فیصلہ نہیں کیتا گیا کہ اس صوبے دا چیف منسٹر جدوں بوری پھڑ لئے گا 56% دی، اگوں کیویں تقسیم کرے گا۔ نتیجہ ایہہ اے کہ صوبہ جیہڑا اے 56% مرکز دے وسائل تے لے لیندا اے، لیکن اگے کوئی فارمولا نہیں بنایا ہویا اوہناں نے کہ اوہنوں اگے کیویں ونڈنا اے۔ جدوں کہ اصول ایہہ بندا اے کہ جنے پیسے صوبے کول آن مرکز کولوں، اوہ آندے نیں آبادی دی بنیاد تے، اوہ آندے نیں علاقے دی بنیاد تے، اوہ آندے نیں غربت دی بنیاد تے اور انکم دی بنیاد تے۔ ایہناں تنوں اصولاں دے مطابق اوہناں نوں اگے تقسیم ہونا چاہیدا اے۔ بالکل۔ این ایف سی ایوارڈ نوں اگے تقسیم کرن دا جیہڑا فارمولا بنایا گیا سی بلدیاتی اداریاں نال، اوہ سی PFC، provincial finance commission, اوہ جدوں توں 18ویں ترمیم ہوئی ہے، اس توں اج دن تیکر کدی وی اوہدے اتے کوئی کم نہیں کیتا گیا، نہ اوہ بنایا گیا، نہ ونڈیا گیا۔ نتیجہ ایہہ ہے کہ جنے پیسے مرکز کولوں صوبہ پھڑ لیندا ہے، اوہ چیف منسٹر صاحب انھے واہ جتھے چاہندے نیں اوہنوں خرچ کردے نیں۔ اوتھے لا دیندے نیں۔ ہاں، نتیجہ اگے فیر ایہہ ہوندا ہے کہ جناب تھلے ڈویلپمنٹ نہیں ہوندی، ڈویلپمنٹ نہیں ہوندی۔ ہن سدھی گل تے کرنی نہیں ہے، کرنی صرف سیاست ہے عوام نوں بیوقوف بنان لئی۔ تے پہلی گل تے ایہہ ہے کہ بھئی جو تسی NFC award وچ پھڑ رہے ہو، اینے ساڈے بندے نیں، اینا ساڈا علاقہ ہے، اینا ساڈا حصہ بندا ہے، ایہہ سانوں ساڈا حصہ ایتھے رکھ۔ ایہہ گل کرنی چاہیدی ہے MQM نوں وی۔ اور لیکن اس توں نال نال جیہڑی اہم گل ہے، اوہ ہے کہ ایہہ ظلم صرف کراچی نال نہیں ہو رہیا، ایہہ پورے سندھ نال ہو رہیا۔ انٹیریئر سندھ نوں وی اوہناں دا حصہ نہیں ملدا۔ جنی اوہناں دی آبادی ہے اور جنا اوہناں دا حصہ ہے، اوہ اوہناں نوں نہیں مل رہیا۔ اچھا۔ اور باقی صوبیاں وچ وی ایہی کجھ ہو رہیا ہے، صرف اچھا، ویسے مطلب درانی صاحب، تہاڈی گل بات توں مینوں ایہہ اس چیز دا اندازہ ہو رہیا، یعنی تسی اس حق چ ہو کہ صوبے بننے چاہیدے اے، کیونکہ ایہہ ضرورت ہیگی اے وقت دی وی۔ اچھا، نہیں، دیکھو، دو گلاں نیں، بلدیاتی ادارے بننے چاہیدے نیں۔ اچھا۔ اور بلدیاتی اداریاں توں بغیر کوئی جمہوریت دا تصور نہیں کیتا جا سکدا پوری مہذب دنیا وچ۔ بلدیاتی ادارے مستحکم ہونے چاہیدے نیں، اکو قانون دے تحت پورے ملک وچ بننے چاہیدے نیں اور اوہناں نوں قومی سطح دے اتے تحفظ فراہم کیتا جانا نہیں، تے جیہڑا پیپلز پارٹی جیہڑی ہے، اوہ ایہہ نویں صوبے دی جیہڑا نا اوہ مخالفت وی کردی ہے تے بلدیاتی نظام نوں جیہڑا نا اوہ مضبوط وی نہیں کردی، تے فیر حل کداں نکلے گا کراچی دا؟ دیکھیں جی، ہاں، کراچی دا حل جیہڑا ہے اوہ ایداں نکلے گا کہ کراچی دے عوام نوں اپنے حق لئی کھلونا پئے گا۔ میں اک مثال دینا تہانوں۔ جنوبی پنجاب اور بہاولپور صوبے دی میں تحریک چلائی 2008 توں بعد، ٹھیک ہے جی۔ 2 سال تحریک چلائی، اس توں بعد عوام سارے کھلو گئے تے اوہناں نے پریشر پایا تے نتیجہ ایہہ ہویا کہ ساری پارٹیاں نے یونینیمسلی اکٹھے ہو کے 2012 وچ قرارداد پاس کر دتی کہ دو نویں صوبے بنائے جان آئین دے مطابق۔ اور اوہ قرارداد جدوں پاس ہو گئی تے فیر ایہناں نوں بنانے پینے سن، لیکن ہویا کہ فیر حکومت جدوں ختم ہو گئی باوجود تے نویں حکومت آئی تے اوہنے اگے پچھے کر دتا تے ساری چیزاں اگے پچھے ہو گئیاں۔ لیکن آئین دے تحت تے اج وی پابند ہے مرکز بنان دے اتے۔ اگر MQM والے نے صوبہ بنانا ہے تے پورے کراچی نوں کھڑا کرن اور عوام مطالبہ کرن کہ اسی اوہنوں ووٹ دیواں گے جیہڑا ساڈا صوبہ بنائے گا۔ لیکن نہیں، اب کراچی دی عوام تاں چیکاں کوکاں ماردی ہیگی، اوہدیاں چیکاں ہی نہیں کوئی سندا ہیگا۔ پیپلز پارٹی نوں اپنے فائدے چاہیدے آ، MQM نے اپنے فائدے چاہیدے آ، لیکن دوناں نے اک ہی چورن تے اک ہی پھکی جیہڑی نا اوہ رلمی بنائی ہوئی ہے اور اوہی ویچی جاندے جھولے چ پا کے کہ جی آہ لے لو پھکی ساڈے کولوں۔ اصل مسئلہ تاں پھکی دا ہے۔ پھکی ساریاں نے اکو بنائی ہوئی ہے کہ جی سانوں بس سیٹ دے دیو تے عوام بھاویں اسی جتیے یا نہ جتیے، فارم 47 دے اتے سانوں سیٹ دے دیو۔ اس توں بعد اسی گلاں باتیں کردے رہاں گے، اسی گلاں سناندے رہاں گے، لیکن کرنا ورنا اساں کچھ نہیں۔ اور ہو وی کچھ نہیں رہیا، تسی ویکھ ہی رہے ہو۔ ایہہ آ جائے یا اوہ آ جان، اکو ہی حال رہندا ہے عوام۔ اچھا، ویسے تسی ایہہ دیکھیا نہیں ہیگا کہ درانی صاحب، اج کل پیپلز پارٹی جیہڑی ہے، اوہ آرام سکون نال لت دے اتے لت رکھ کے اک ہی گل کر دیندی ہے کہ ساڈے نال گل نہ کر، نہیں تاں ترمیم لے آواں گے اسی۔ ترمیم تے گل ہوئے گی۔ ایہہ ترمیم والا کی رولا چل گیا اک نواں ہی؟ ترمیم والا تے کی رولا ہے؟ دیکھو جی، ہن ایس ویلے تک جنیاں ترمیماں ایہناں نے 26 تے 27ویں کیتی ہے ترمیم، اوہناں دو ترمیماں وچ ایہناں نے عوام دیاں ٹنگاں توڑیاں نیں، عدالتاں دیاں ٹنگاں توڑیاں نیں، ایہناں نے آئین دی ٹنگ توڑی ہے، ایہناں نے پارلیمنٹ نوں بے اثر کر دتا ہے۔ ایہہ اوہ ناسمجھ نیں جنہاں نے اوہ شاخ ہی کٹ دتی ہے جیہدے اتے آپ بیٹھے سی۔ مطلب ایہہ ہے کہ پارلیمنٹ نوں اوہناں نے غیر مؤثر کر دتا ہے، عدلیہ نوں غیر مؤثر کر دتا ہے۔ شاخ نہیں ویسے درانی صاحب، تسی ایتھے اوہ کہو کہ اوہ ناڑ ہی وڈھ دتی ہے، اوہدا بہاؤ ہی روک دتا، ناڑ ہی وڈھ دتی پھڑ کے۔ اوہ ناڑ ہی وڈھ دتی ہے، پانی لے۔ مطلب ایہہ ہے کہ ایہہ ایہناں نے اپنا نقصان، ملک دا نقصان، آئین دا نقصان، جمہوریت دا نقصان تے آپ کیتا ہے۔ ہن اگوں جیہڑا ایہہ میں ہن تہانوں اگلی گل دسدا، جیہڑی کہ اک خبر وی ہے تے جیہڑی کہ اک حقیقت وی ہے کہ ہن ایہناں نے جو کچھ عوام کولوں کھسنا سی، اوہناں نے کھس لیا ہے۔ عوام نوں ایہہ حق ہن نہیں پتہ لگدا کہ کیہڑی عدالت وچ اوہناں نوں انصاف ملے گا تے کیہڑی عدالت وچ اوہناں نوں حق ملے گا۔ ایہہ وی نہیں پتہ لگدا کہ پارلیمنٹ وچ اوہناں دے ووٹ نال کوئی جائے گا یا فارم 47 تے جائے گا۔ ایہدے اتے ایہہ مطمئن بیٹھے ہوئے نیں۔ لیکن ہن جیہڑی آئینی ترمیم، 28ویں جدوں آئینی ترمیم آئے گی۔ میں ایسے پاسے آنا چاہ رہی سی، ویسے تسیں میرے منہ والا سوال ہی لے لیا کہ 28ویں ترمیم، ایہہ 27ویں تاں آ چکی ہوئی اے، 37ویں ایہنوں کہندے آں آپاں، تے ایہہ جیہڑی 28ویں ترمیم اے، ایہدے وچ بھاویں کوئی نویں صوبے دا کوئی مدعا نہ چک دئیے۔ دیکھو، جیہڑی 28ویں ترمیم جیہڑی آنی اے نا، اوہدے وچ اک گل تسیں یاد رکھو کہ اوہدے وچ صوبے دی گل وی ہوئے گی، اوہدے وچ بلدیاتی اداریاں دی گل وی ہوئے گی، بلدیاتی انتخابات دی گل وی ہوئے گی۔ ایہہ گلاں جیہڑیاں نیں، ایہناں نوں مننیاں پین گیاں۔ اوہ اگر ایہہ نہیں منن گے پیپلز پارٹی اور نون والے، تے فیر ایہناں لئی مشکل پیدا ہوئے گی، کیونکہ ایہہ اگر چاہن گے کہ اسیں کجھ وی نہ دئیے، سارا ہی اسیں آپ کھا جائیے، تے ایہدے نال فیر ملک نہیں چل سکے گا، ملک دا نظام وی نہیں چل سکے گا۔ اور عوام جیہڑے نیں، اوہناں دا عدم اطمینان اور عدم استحکام اتنا ودھ جائے گا کہ اوہنوں کوئی سانبھ نہیں سکے گا۔ لہٰذا ہن عوام نوں کجھ دین لئی ایہناں نوں قوانین نویں بنانے پین گے اور نویں اقدامات لینے پین گے۔ جنی دیر ایہہ لک سکدے نیں، لک لین، لیکن ایہہ ہو سکدا کہ کجھ وی نہ دین عوام نوں اور عوام نوں بھکھا مار کے۔ دیکھو جی، ہن ایہہ معرکۂ حق ہویا، پاکستان دی عزت بنی پوری دنیا وچ، پوری دنیا نے پاکستان نوں، ایہہ مطلب ہر سربراہ مملکت پاکستان وچ آ رہے، ہر پاسے سانوں سد رہے نیں، پورا تعظیم، ایگریمنٹ، لیکن کوئی مفاد ایہدے وچوں، حکمران اپنے تے ٹور ٹپا کڈھ لیندے نیں، لیکن عوام لئی ایہناں کول کجھ نہیں اے۔ پٹرول وی ایہناں نے مہنگا کرنا اے، چینی وی ایہناں نے مہنگی کرنی اے، بجلی وی ایہناں نے مہنگی کرنی اے۔ اور ہر چیز جیہڑی اے عوام لئی دکھ ہی دکھ نیں، تے جیہڑا وی فائدہ آئے گا اوہناں نوں آپ ہی لینا اے ایہناں نے پاکستان دی۔ جیہڑا اے نا، کی کہندے نیں، وچاری عوام کولے اگر کجھ بچیا سی، مطلب گیس وی مہنگی ہو گئی، پٹرول وی مہنگا ہو گیا، ہر چیز مہنگی ہو گئی، عوام وچاری کولے جے کجھ بچیا ہی سی اپنے جذبات دا اظہار کر کے کرن واسطے، اوہ سی گالاں، اوہناں تے وی قانون بنا تا۔ اوہ وی پیکا آ گیا۔ ہن ایہہ اے کہ دیکھو، ہن پیکا ہر جا تے بیٹھا اے۔ تے ہن ایہدی گل ایہہ اے کہ اوہ مطلب تسیں عوام نوں بس ساہ لین دی فی الحال ساہ لین دی اجازت۔ اچھا، میرے اوہ سوال ذہن چوں نکل نہ جاوے، اگر ایہہ 28ویں ترمیم آندی اے اور ایہدے وچ نویں صوبیاں دی گل بات وی ہوندی اے، تے تہانوں کی لگدا اے کہ پیپلز پارٹی ایہدی حمایت کرے گی فیر صوبیاں دے بارے چ؟ دیکھو جی، پیپلز پارٹی جیہڑی اے، ایہناں دے پلے کی اے؟ ٹھیک اے جی، نہ عوام دی سپورٹ اے ایہناں نوں، نہ عوام ایہناں دے نال نیں، نہ عوام دے ووٹ نال۔ فیر وی ویکھو چلدی کنی اوہناں دی۔ ایہہ 27ویں ترمیم ہو نہیں سکدی۔ کشمیر والا معاملہ وی تسیں دیکھ لو، پیپلز پارٹی توں بغیر چل نہیں سکدا سی۔ کہ کشمیر والا معاملہ تے چل رہیا سی، ہن ایہہ تے مطلب ٹھیک اے جی۔ ہن دیکھو، کوئی فائل جدوں دفتر وچ جاندی اے نا، تے اوہ اگے نہیں ٹر سکدی جدوں تک تسیں سیکشن افسر نوں یا کلرک نوں کجھ لاؤ نا، ٹھیک اے؟ مطلب تھلے پہیے لانے پیندے اوہدے چلان واسطے۔ ایہہ پہیے ٹر رہے نیں تے جدوں پہیے نہیں ہون گے تے کی کرن گے؟ ایہہ کی کر سکدے نیں؟ ایہناں نے دوویں ہتھ تے پیر دوواں دے انگوٹھے لانے نیں جدوں ایہناں دے اتے تتا تاء آیا۔ تے مطلب ایس ویلے میں ایہہ سمجھنا کہ ایہہ جیہڑا ایہناں نے ایس ویلے اک ہائبرڈ سسٹم بنایا ہویا اے، ایہہ موروثی سیاست دا ہائبرڈ سسٹم اے، جس دے وچ دو خانداناں نے جیہڑی اے اپنی موروثیت دی بنیاد دے اتے جیہڑا اے پورے ملک نوں قابو کیتا ہویا اے۔ اور ایہہ اسٹیبلشمنٹ نوں وی انڈر پریشر رکھدے نیں، ہر اک نوں انڈر پریشر رکھدے نیں اپنے اپنے مفادات دے تحت۔ ہن جس ویلے ایہناں دے، ایس ویلے ایکچولی عوام ایہناں دا ساتھ چھوڑ چکے نیں، ایہناں دے پلے کجھ نہیں اے، ایہناں دی سیاست مک گئی اے۔ ہن ایہناں نے عدلیہ نوں وی ختم کر لیا، جیہڑا ایہناں دی حفاظت کر سکدا سی۔ مطلب ہر چیز اوہناں دے مفادات واسطے ہو گئی، ہر چیز ہی۔ ہر چیز ہو گئی۔ تے ہن اگوں جیہڑا اے کم، اگر ایہہ عوام نوں بالکل ہی بھکھا مارن گے، تے فیر ایہہ اے کہ بلی نوں وی تسیں نکر وچ بند کر دیو تے اوہ وی منہ تے چنبا ماردی اے۔ تے ایہہ تے کوئی اینا کمزور عوام، جنے وی کمزور ہوون، لیکن اوہناں نوں اتنا ایکسپلائٹ نہیں کرنا چاہیدا کہ اوہ بالکل اپنی زندگی توں مایوس ہو جان۔ اپنی زندگی توں مایوس ہو جان۔ ویسے درانی صاحب، بہت شکریہ، تسیں ٹائم دتا اور بڑی بہترین گفتگو کیتی ویسے تسیں۔ ناظرین، ویسے میں ایتھے بریک لینی اے، لیکن اس توں پہلے میں تہانوں ایہہ چیز دس دیواں کہ ٹھیک اے، تہاڈے اتے بڑے مشکلاں دے جیہڑے انبار نیں، اوہ ٹٹدے پئے نیں، بڑا بوجھ پیندا پیا اے، لیکن یاد رکھیو اس چیز نوں، کوئی وی چیز، ظلم جدوں حد توں ودھدا اے نا، مر جاندا اے، مٹ جاندا اے۔ ایہدے نال ہی لینے آں اک چھوٹی جیہی بریک۔ اور کل تہانوں پتہ اے کہ پروگرام دے کل دے آخرلے حصے وچ جیہڑا نا اوہ مرداں دا جیہڑا عالمی دن سی، اوہدے اتے کافی گل بات کیتی اوہناں وچاریاں دے، خیر وچارے تاں نہیں کہنا چاہیدا، اوہناں دے حقوق بارے گل کیتی کہ اوہ کداں محسوس کردے آ۔ لیکن ہجے کل دے پروگرام دے وچ مرداں دے بارے چ گل ای ہوئی سی، اج خواتین دے بارے چ وی اک بل پاس ہویا اور خیر، بہت ساریاں چیزاں ہور وی ہوئیاں نیں، لیکن اوہدے وچ عورتاں نوں کافی تحفظ دتا جا رہیا اے۔ اک ایسا بل پاکستان دے وچ پاس ہون جا رہیا اے جیہدے تے مینوں سمجھ نہیں آ رہی کہ میں گل کراں کہ نہ کراں۔ ویسے ہور تاں ہر چیز دے وچ جیویں آپاں اخلاقی طور تے بہت چنگے جا رہے آں، صرف اک ایہہ چیز رہ گئی سی جیہدا بل پاس کرنا سی۔ سو جناب، پاکستان دے وچ گھریلو تشدد دے خلاف اک اہم پیش رفت سامنے آئی اے، جتھے قومی اسمبلی نے ڈومیسٹک وائلنس بل 2025 منظور کر لیا۔ اچھا، اس بل دا مقصد جیہڑا نا، اوہ گھر دے اندر ہون والی گالی گلوچ، ذہنی اذیت تے ہر قسم دے نفسیاتی یا جذباتی تشدد نوں روکنا اے۔ ہن ایہہ منظوری جیہڑی اے بل دی، اوہ سینیٹ دے وچ پیش کیتی جائے گی، جس توں بعد ایہہ قانون جیہڑا اے، اوہ باقاعدہ طور تے نافذ وی ہو جائے گا۔ تہانوں پتہ اے، پاکستان دے وچ ہر سال جیہڑا نا، اوہ خلع دے کیسز دے وچ کم از کم کوئی 700% اضافہ ہویا اے۔ پاکستان دے وچ گزشتہ 3 سال دے وچ صنفی بنیاد دے اتے تشدد دے تقریباً 63,000 کیسز جیہڑے نیں، اوہ رپورٹ ہوئے نیں۔ کمیشن نے انسانی حقوق دی وزارت دے اعداد و شمار دا حوالہ دیندے ہوئے ایہہ وی چیز آکھی اے کہ ایہناں وچوں 80% واقعات ایسے نیں جیہڑے کوئی مکی تپے دے، یعنی گھریلو تشدد دے نیں، جد کہ 47% گھریلو ریپ نیں، جنہاں دے وچ شادی شدہ خواتین نوں جنسی بدسلوکی دا سامنا کرنا پیندا اے۔ رپورٹ دے مطابق 90% خواتین نوں اپنی زندگی جیہڑی اے، اوہدے وچ کسے نہ کسے طرح کسے گھریلو تشدد دا سامنا کرنا پیندا اے، لیکن ایہدے باوجود 50% دی اطلاع نہیں دتی جاندی۔ اچھا، ایہناں وچ صرف اور صرف 0.4% عدالتاں ہی رجوع کردیاں نیں۔ منظور ہون والے بل دے مطابق بیوی، بچے تے گھر دے وچ رہن والے جیہڑے ہور افراد نیں، اوہناں نوں گال دینا، یعنی اسیں تاں ویسے خیر پنجابی چ گال کڈھی دی ہوندی اے، گال کڈھنا، اوہناں نوں شرمندہ کرنا یا ذہنی پریشانی وچ پاؤنا، ایہہ ہن جناب قابل سزا جرم ہوئے گا۔ اور اس قانون دے تحت ایداں دی کوئی وی کارروائی جیہڑی اے، اوہدے اتے 3 سال دی قید اور 1 لکھ روپے جرمانہ دینا ہوئے گا۔ میرا ہاسا نکل رہیا ایتھے۔ بل وچ ایہہ وی واضح کیتا گیا اے کہ گھر دے اندر رہن والے معذور افراد جیہڑے نیں، بزرگ ہو گئے، لیپالک بچے ہو گئے اور ٹرانسجینڈر جیہڑے افراد نیں، اوہناں دے اتے وی اس قانون دے تحت جیہڑا نا اوہ تحفظ نوں شامل کیتا گیا، اوہناں دے تحفظات وی ایہدے وچ شامل نیں۔ اس توں علاوہ اک ہور بڑی مزیدار گل اے، جیہڑیاں گھر دیاں جنانیاں نیں نا، اوہ تھوڑا ٹی وی دے نیڑے نیڑے ہو جاؤ۔ ایہہ تہاڈے پتے دی گل اے ویسے، مطلب تہاڈا جیہڑا پاوا اے نا، ہن ہور سٹرانگ ہو گیا۔ اوہ ایہہ اے کہ بیوی دی مرضی توں بغیر گھر دے جیہڑے دیگر لوک نیں نا، ہور جیہڑے لوک نیں، اوہناں نوں رکھنا تے حد توں زیادہ حسد کرنا، یعنی ساڑا اور کنٹرول کرن والا جیہڑا رویہ اے، تے جھوٹے الزامات لانا تے دھمکیاں دینا تے گھر والیاں دا جیہڑا ماحول اے، اوہ نامناسب رکھنا اور گھر والیاں دا خیال نہ رکھنا، ایہہ وی جناب ہن قانونی طور تے جرم قرار دتا جا رہیا اے۔ اس سلسلے دے وچ سپریم کورٹ دے اک تاریخی فیصلے دے وچ وی ایہہ آکھیا گیا اے کہ تشدد جیہڑا اے، اوہ صرف جسمانی زخم تک محدود نہیں ہوندا، بلکہ ایہہ ذہنی، جذباتی اذیت اور ظلم دے زمرے وچ وی آندا اے۔ عدالت دے مطابق اگر کسے دے رویے دے نال عورت یا گھر دا کوئی فرد مسلسل تکلیف، دکھ، خوف، مایوسی، عدم تحفظ دا شکار ہو جائے تے ایہنوں وی تشدد ای سمجھنا اے۔ سپریم کورٹ نے ایہہ وی واضح کیتا اے کہ اجازت توں بغیر دوجی شادی کرنا تنسیخ نکاح دی بنیاد ہو سکدی اے اور گالی گلوچ یا جھوٹے الزامات وی ذہنی تشدد دے برابر نیں۔ گھریلو تشدد دے خلاف اس نویں بل نوں پاکستان دے وچ خانداناں دے تحفظ واسطے اک اہم قدم وی قرار دتا جا رہیا اے۔ اگر سینیٹ دے وچ ایہنوں منظور کر لیا تے ملک دے وچ پہلی واری ایسا مضبوط قانونی نظام نافذ ہوئے گا جیہڑا گھر دے اندر ہون والی بدسلوکی نوں سنجیدگی نال لئے گا اور خواتین تے بچیاں تے کمزور افراد نوں بہتر قانونی سہارا وی فراہم کرے گا، جیہدے وچ معاشرتی سطح دے اتے زیادہ محفوظ تے باوقار جیہڑا نا گھریلو ماحول جیہڑا اے، اوہدی بنیاد رکھی جا سکے گی۔ ایہہ تاں سی جناب خبر جیہڑی میں اوداں ای تہاڈے سامنے رکھ دتی۔ مینوں ویسے آنسٹلی سپیکنگ حکومت ولوں جیہنے ایہہ پیش کیتا اے، جیہدی سائیکی اے، جیہنے مطلب اوہنوں ہور کوئی چیز نظر نہیں آئی پاکستان دے وچ، اوہنے آکھیا بھئی جی آہ گالاں والا جیہڑا بل اے نا، مینوں لگدا کہ جس بندے نے ایہہ بل پاس کیتا اے، اوہنے آپ بتھیریاں کھادیاں ہون گیاں، تاں کر کے اوہنوں ایہہ نوبت پیش آ گئی۔ مطلب پاکستان دے وچ ہور اینا سسٹم خراب اے جیہدے بارے چ سینیٹ دے وچ جیہڑا نا منظوری کرنی چاہیدی اے، ایتھے گالاں دے بارے چ بل پاس ہو رہیا اے۔ لوکاں دے کولے کھان نوں روٹی کوئی نئیں ہیگی، ایتھے گالاں دا بل پاس ہو رہیا اے۔ باہر نکل کے دیکھو تسیں، سڑک دے اتے پیر رکھن نوں تھاں کوئی نئیں ہیگی، ایتھے گالاں دا بل پیش ہو رہیا اے۔ مطلب کون لوگ ہیں یار، کون سے گولے سے آتے ہیں ایسے لوگ؟ بہرحال، میں اپنا جذباتی نئیں ہونا چاہندی۔ اک سماجی رہنما میرے نال نیں، ہو سکدا اے کہ مینوں وی اوہ اس بارے چ تھوڑا کلیئر کر دین کہ بھئی جی ایہہ بل جیہڑا نا ایداں ایداں منظور ہوئے گا اور آہ چیزاں ہون گیاں۔ فرزانہ باری صاحبہ میرے نال موجود نیں۔ فرزانہ باری صاحبہ، ویلکم کرنے اپنے پروگرام دے وچ۔ کی حال چال نیں تہاڈے؟ ٹھیک ٹھاک ہو تسیں؟ میں بالکل ٹھیک ہاں جی، بڑی مہربانی۔ اچھا باری صاحبہ، ایہہ سارا میں جیہڑا بل پاس ہو رہیا اے، میں تہاڈے سامنے رکھیا اے، ویسے تسیں سن ای لیا ایہنوں۔ تہانوں کی لگدا اے اس بل دے بارے چ؟ مطلب تسیں پہلے اپنا ان پٹ دیو نا۔ دیکھو، سب توں وڈی گل اے کہ میں سمجھنی آں کہ بہت ای خوش آئند گل ہیگی اے کہ ویسے تے پورے پاکستان وچ سارے صوبیاں دے اندر گھریلو تشدد دا بل پاس ہو چکیا اے۔ صرف اسلام آباد جیہڑا کیپیٹل ٹیریٹری سی، اوہدے اندر کوئی گھریلو تشدد دا بل نئیں سی اور ایہہ اسلام آباد واسطے پاس ہویا اے۔ بہت ای میں سمجھنی آں کہ بہترین جیہڑا ٹیکسٹ ہیگا اے، اوہدے چ اوہناں نے صرف، جس طرح تسیں خود وی کہیا کہ اوہ صرف تشدد جیہڑا اے اوہ صرف جسمانی نئیں ہوندا، اوہ سماجی وی ہوندا اے، اوہ جیہڑا سائیکولوجیکل وی ہوندا اے، اور مطلب جیہنوں اسیں کہندے آں نفسیاتی طور تے ایموشنل وائلنس ہوندا اے، اکنامک وائلنس ہوندا اے۔ مثال دے طور تے اگر میاں جا کے باہر کمائی کر رہیا اے اور عورت گھر بچے پال رہی اے یا اور گھر نوں سنبھال رہی اے، تے اوہ ایسے لئی اس قابل ہویا اے نا کہ اوہ باہر جا کے کما سکے۔ فیر اوہ سمجھدا اے کہ اس کمائی تے اوہدا حق اے، اور اگر اوہ اپنی کمائی جیہڑی اے اوہ بیوی دے نال شیئر نئیں کردا یا اپنی بیوی نوں جیہڑا اکنامکلی جیہڑا اوہ تنگ کردا اے، تے ایہہ وی اک جرم اے۔ اور جرم ایہنوں کرمنلائز کرن دی لوڑ ہیگی اے، کیونکہ جیہڑیاں عورتاں گھراں چ بیٹھ کے اوہ کم کر رہیاں نیں، بچے پال رہیاں نیں یا کھانا بنا رہیاں نیں یا صفائی کر رہیاں نیں، تے اوہناں دے گھریلو کم دا ایہہ تے نئیں کہ اوہناں دی کوئی اکنامک ویلیو نئیں اے۔ اگر ایہی کم اوہ گھراں توں باہر جا کے کرن تے اوہناں نوں اوہدا معاوضہ ملدا اے، لیکن گھراں دے اندر اوہ بغیر معاوضے دے اوہ جیہڑا کم کر رہیاں نیں، ٹھیک اے، اور اوہدی وجہ نال ای آدمی اس قابل ہوندا اے کہ اوہ باہر جا کے کمائی کر سکے، لہٰذا اوہدی کمائی دے اتے عورت دا حق وی ہوندا اے۔ اور اس بل دے اندر اکنامک جیہڑا چیز اے، معاشی جیہڑی تنگ دستی اے مرداں دی طرفوں عورتاں دے اتے، اوہنوں وی کرمنلائز کیتا گیا اے، اوہنوں وی جرم قرار دتا گیا اے۔ بالکل۔ تے میں ایہہ سمجھدی ہاں کہ دیکھیں، جیہڑی تسیں گل کر رہے سو، میں انفارچونیٹلی اوہدے نال اتفاق نئیں کردی۔ ملک دے اندر ہزار پرابلم نیں، لیکن سب توں وڈی گل اے کہ اک انسان جیہڑا اے، اسیں سب انسان جیہڑے آں، اوہ بنیادی ساڈا حق جیہڑا اے، اوہ تحفظ جیہڑا اے، ہر انسان دا حق اے۔ عورت، مرد، بچے، ٹرانس، مطلب جیہڑا وی انسان اے، اوہدا جیہڑا اے تحفظ اوہدا حق ہیگا اے۔ تے اوہ حق تے سب توں پہلے ملنا ای چاہیدا اے نا، کم از کم قانونی طور تے ملنا چاہیدا اے۔ ایہہ ہور گل اے کہ قانون پاس ہو جائے گا تاں وی بالکل، تہاڈی گل فرزانہ باری صاحبہ بالکل ٹھیک اے۔ اصل چ میرا مدعا ایہہ نئیں ہیگا کہ دیکھو، ایہہ چیز تاں واضح اے اور ایہدے اتے اگر سینیٹ دے وچ بل پاس نہ وی ہووے تے اک عام فہم گل اے کہ تشدد کرنا، خواہ اوہ اپنی بیوی تے کرنا یا کسے جانور دے اتے وی کرنا، تے اوہ جیہڑا اے نا اوہ ناقابل معافی ہونا چاہیدا اے۔ اگر حکومتاں ایہدے اتے پہلے ای بڑا سٹرانگلی ایکشن لیندیاں تے اج 2025 جتھے معاشرہ تے ساڈا زمانہ بہت ڈیجیٹلائز ہو چکیا اے، سانوں ایداں دے اک جیہڑا تشدد والے واقعات نیں اوہناں دا بل پیش کرن دی نوبت ای نہ آندی، which is quite good enough کہ یار دیکھو، ایتھے جیہڑا گھریلو تشدد اے اوہدے اتے تاں بل پاس ہو گیا، لیکن آہ جیہڑا نواں مسئلہ شروع ہویا جی، گال کڈھن والا، گالی گلوچ والا، تہانوں نئیں لگدا کہ گھر دے وچ ایسے ایسے لوک نیں جنہاں دے نال ماں باپ وی رہ رہے نیں، بچیاں نال اکثر ماں باپ جیہڑے نیں اوہ کوئی غصے نال یا پیار نال کوئی گال منہ چوں نکل جاندی اے، ہن اوہدے اتے جیہڑا نا سزا دتی جائے گی، کیا ایہہ جسٹیفائی ایبل اے؟ اور ایہہ صرف پاکستان دے وچ کلچر نئیں ہیگا۔ پاکستان دے وچ تاں شاید فیر وی کوئی بندہ غصے چ گل کردا ہووے، لیکن امریکہ، کینیڈا یا باہر دے جنے وی مغربی ممالک نیں، اوتھے تاں ہر گل دے نال ای گال کڈھدے او۔ نئیں، اوہ غلط گل اے نا۔ دیکھو، ایہہ تے نئیں کہ اگر کدھرے ہو رہیا، اک غلط کم ہو رہیا تے اسیں اوہنوں جسٹیفائی کریے، ٹھیک اے؟ گھر دے اندر اک جیہڑا اک پرامن ماحول نوں قائم کرنا، اک سمجھو کہ اک ڈیموکریٹک ماحول گھر دے اندر رکھنا، ایہہ جیہڑا اے، ایہہ بڑا ضروری اے۔ اگر اوہ نئیں لوک رکھدے تے ریاست دا کم اے کہ اوہ اس گھر دے ماحول نوں پرامن رکھن واسطے ہر انسان جیہڑا، عورت، مرد، بچے، بزرگ، گھر دے اندر ایسے بچے وی ہوندے نیں جیہڑے کہ سپیشل نیڈز دے نال ہوندے نیں، مطلب جیہڑے بچے اپاہج نیں، اوہناں سب دے حقوق ہیگے نیں، ٹھیک اے؟ گھر دے اندر اوہ حقوق پورے ہونے چاہیدے نیں اور اوہدے واسطے اگر ریاست کوئی قانون سازی کردی اے۔ ویسے معذرت نال فرزانہ بائی صاحبہ، مطلب اینے عرصے توں اسیں، مطلب لائک ہن میری عمر ماشاءاللہ کنا دے نیں 45، 46 سال ہو گئی اے، مطلب مینوں ایہہ بل، ایہہ حکومت مینوں ہن تحفظ دے رہی اے۔ باقی تاں اسیں جیہڑے گالاں کھا کھا کے جیہڑے وڈے ہوئے اے تے اوہناں دے حقوق اوہناں نوں ملے ای نہیں۔ فیر ایہدا مطلب اے حقوق تاں فیر ہن والی نسل نوں ملنے اے۔ گل اے، دیکھو، گل اے کہ ہن اک جیہڑے قانون پاس ہو وی گیا اے یا باقی صوبیاں چ ایہہ قانون پاس ہو وی چکیا، تاں وی اج وی عورتاں نوں گھراں چ گالاں پے رہیاں نیں، اوہناں نوں مار پٹ ہو رہی اے۔ ایہہ جیہڑا تسیں فگر دسے نیں، ایہہ سب حقیقت تے مبنی نیں، بلکہ اس توں کئی زیادہ وائلنس ہو رہیا اے، ٹھیک اے؟ قانون سازی دا مطلب ایہہ نہیں ہوندا کہ آٹومیٹیکلی جس چیز دے اتے قانون پاس ہو رہیا اے، اوہدے اتے بہتری اوور نائٹ آ جائے گی۔ جیہڑا قانون اے، اوہ بنیادی حق نوں اسٹیبلش کردا اے کہ اوہ بنیادی حق ایہہ ہے کہ ہر انسان نوں گھر دے اندر تحفظ ملنا چاہیدا اے، چاہے عورت اے، بچہ اے، ٹرانس اے، آدمی اے، بزرگ اے، ٹھیک اے؟ اوہدے اتے ریاست نے قانون دے ذریعے اک چیز پاس کر دتی اے کہ ایہہ کسے دا حق نہیں اے کہ گھر دے اندر کسے نوں مار پٹ کرے یا گالی گلوچ کرے یا اوہنوں ہیومیلیئیٹ کرے یا اوہنوں تنگ کرے۔ اگر اوہ تنگ کرے گا تے ایہہ سارے جیہڑے رویے نیں۔ اچھا، تسیں ایہہ چیز نوٹس کیتی اے کہ اگر دیکھو، اس منظور ہون توں بعد بل دے مطابق جیہڑا نا اوہ گھر دے وچ رہن والے افراد نوں گال کڈھنا، اوہناں نوں شرمندہ کرنا یا ذہنی پریشانی وچ پانا قابل سزا جرم اے اور سزا کنی اے جناب؟ 3 سال تک دی قید اے اور 1 لکھ روپے دا جرمانہ اے۔ مطلب گھر دے وچ اگر منہ دے وچوں، جیویں اسیں پنجابی آں، اسیں تاں جے غصے چ ہوئیے تاں گال کڈھ دینے آں، جے اسیں خوش ہوئیے تاں گال کڈھ دینے آں، کسے تے لاڈ آوے تاں کڈھ دینے آں، تے ایہہ تاں فیر سارے ای اندر ہو گئے فیر، پورا پنجاب گیا فیر اندر 3-3 سال واسطے۔ ایہہ کدی نہیں ہوندا کہ کدی، ظاہر اے کہ جیہڑے گھر چ اندر لوک رہندے نیں، اوہناں دا بڑا پیار محبت دے رشتے ہوندے نیں، ٹھیک اے؟ ایہہ نہیں ہوندا کہ تسیں اک بندے دے منہ چ گال نکل گئی تے اوہنے جا کے پولیس وچ رپورٹ کر دینا اور اوہنوں سزا ہو جانی اے۔ کوئی وی عورت، مطلب عام طور تے عورتاں وی چھوٹی موٹی مار جیہنوں کہندے نا کہ گالی گلوچ کرنا، ٹھڈا مار دینا، تھپڑ لگا دینا، عورتاں وچاریاں ایہناں چیزاں دے اتے گل وی نہیں کردیاں اور ایہہ تے پولیس تے جانا تے بڑی دور دی گل ہیگی اے۔ اوہ تے اس وقت رپورٹ ہوندے نیں کیسز جس وقت اوہناں دی جیہڑی اے نا حد توں باہر ہو جاندی اے چیز، اوہناں دی برداشت توں باہر ہو جاندی اے۔ نہیں، مطلب حد توں باہر کداں؟ مطلب ایہہ بائی صاحبہ، ایہہ گالاں دی کوئی کیٹیگری ہوئے گی کہ آہ جیہڑیاں گالاں نیں ایہہ حد تک نیں اور جیہڑیاں آہ گالاں ایہہ حد توں باہر اے؟ جیہڑیاں نیں، جیہنوں تسیں گال کڈھ رہے او، اوہدی برداشت دے اتے مبنی اے کہ مینوں اگر روز گال پے رہی اے تے میں برداشت اگر میں نہیں کر سکدی، اور اک عورت اے جیہنوں روز گال پے رہی اے لیکن اوہ برداشت کر سکدی اے، تے اوہ ہر انسان اپنی برداشت دے مطابق، لیکن اگر جیہڑا اے اوہدا رد عمل ہوئے گا۔ اگر اوہناں نوں جیہڑا ہے کہ جیہڑے گھر دے دوسرے لوک، گال کرن والے لوک، گالاں کڈھن والے لوک نیں، اوہناں نوں اگر ایہہ سمجھ آندی اے کہ ایہہ اک جرم قرار دے دتا گیا اے اور مینوں ایہہ جیہڑیاں گالاں نیں اوہ نہیں کڈھنیاں، مینوں دوسرے بندے دا احترام جیہڑا اے اوہنوں ملحوظ خاطر رکھنا اے، تے کم از کم ایہہ اک سماجی رویے دے اندر اک تبدیلی دی طرف اک پہلا قدم ہے۔ عورتاں نوں وی پتہ ہونا چاہیدا اے، مرداں نوں وی پتہ ہونا چاہیدا اے کہ گھر دے اندر گالی گلوچ کرنا جیہڑا اے، اوہ اک نامناسب اور اک بہت ہی غلط چیز اے، جیہدی وجہ نال انسان دی جیہڑا نفسیاتی صحت اے، اوہدے اتے بڑے منفی اثرات پیدا ہوندے نیں۔ اگر تہانوں مار نہیں رہیا اک بندہ، لیکن روز گالی گلوچ کر رہیا، تہانوں ہیومیلیئیٹ کر رہیا، تہاڈا نفسیاتی طور تے بندہ جیہڑا اوہ بالکل بیمار ہو کے رہ جاندا اے، اگر دوسرا بندہ اوہدے نال اس طرح دا سلوک کر رہیا۔ اچھا، ویسے اگر ایہہ بالکل تسیں صحیح کہہ رہے او۔ ویسے کوئی گال کڈھے گا تو کوئی نس کے جا کے، عورت ہوئے گی یا کوئی بچہ ہوئے گا یا کوئی آدمی ہوئے گا، اوہ جا کے رپورٹ کر دے گا۔ ظاہر اے جس وقت چیزاں انسان دی برداشت توں باہر ہو جاندے نیں، رویے جیہڑے نیں ناقابل برداشت ہو جاندے نیں، اس وقت جیہڑا اے اوہ ایسا لا پاس ہونا چاہیدا سی اور ہو گیا اے کہ کوئی بندہ اس لا نوں استعمال کرنا چاہے، اس رویے دے خلاف کوئی ایکشن لینا چاہے تے اوہ لے سکے۔ ٹھیک ہو گیا، کوئی ایکشن لینا چاہے تے لے سکدا اے۔ بہت شکریہ فرزانہ باری صاحبہ، تسیں ٹائم دتا۔ اور ناظرین، مینوں کوئی سمجھ نہیں آندی پئی ویسے، لیکن ایہہ ہے کہ پنجابی کلچر دے وچ ایہہ چیز ہیگی اے۔ پہلے بڑا اک بل پاس ہویا کہ جی ٹیچرز جیہڑے نیں اوہ تشدد نہیں کرن گے بچیاں دے اتے۔ ہاں، اس طرح دے قوانین تاں لازمی پیش کرنے چاہیدے آ کہ جیہدے اتے کوئی ایسا جسمانی نقصان ہو جاوے یا کسے دے جسم دا کوئی حصہ ضائع کر دینا، ہاں، ایہدے تے کوئی قانون نافذ کرنا چاہیدا اے۔ لیکن اسیں خود ٹیچراں دی مار کھا کھا کے ای ایڈے وڈے ہوئے آں اور زندگی چ بڑا کجھ سکھن نوں ملدا۔ جدوں کسے وڈے کولوں ماڑی جیہی کوئی چپیڑ پے جاندی اے یا کوئی لک دے وچ کوئی چھتر چھتر پے جاندا اے تے ایہہ سیکھ ہوندی اے ویسے۔ اچھا، اس توں علاوہ کجھ چیزاں ساڈے معاشرے دیاں ایسیاں نیں جیہڑیاں شروع توں مڈھ توں ایداں ای چلدیاں آ رہیاں نیں، اور ایداں دے قانون پاس کرنا ایہہ کنا بہتر ثابت ہوئے گا معاشرے واسطے؟ کیونکہ اگر تاں واقعی ایہہ قانون پاس ہوندا اے، بل پاس ہوندا اے اور سچی مچی ہوندا اے، تے فیر ایہدا مطلب اے کہ سڑک تے جیہڑے آئے روز جھگڑے ہوندے، لڑائیاں ہوندیاں، گھر دے وچ جیہڑیاں ہوندیاں نیں، ایداں کر کے تاں فیر جیہڑیاں ساریاں اپنیاں جیلاں نیں اوہ بھریاں رہن گیاں۔ اور جنی تیزی نال حکومت پنجاب جیہڑی اے اوہ ایکشن لیندی پئی اے، بئی اودھر کسے نے کسے دے نال بدتمیزی کر دتی تے نیفے دے وچ پسٹل چل گیا۔ ہن جا کے صرف سی سی ڈی نوں ایہہ کہنا اے کہ بئی مینوں فلانے نے گالی کڈھی، اوہدے سی سی ڈی نے بندہ پٹکا دینا اے۔ اللہ ای خیر کرے، مطلب اللہ ای مالک اے اس ملک دا۔ بہرحال تہاڈے نال ملاقات ہوئے گی ہن اگلے پروگرام دے وچ، لیکن نیکسٹ ویک تے، اور اودوں لئی اللہ نگہبان۔